رب هب لي من الصالحين فبشرناه بغلام حليم. وقال إني ذاهب إلى ربي. اور جس وقت فرمایا ابراہیم علیہ السلام نے میں جا رہا ہوں اپنے رب دی طرف، سیہدین ان قریب میرا اللہ میری رہنمائی فرمانے والا. رب ہب لی من الصالحین، اے میرے رب مینوں نیک بیٹا عطا فرما. فبشرناہ بغلام حلیم، پس اساں حوصلے والے بردبار بیٹے دی بشارت عطا فرمائی. سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم. رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. رب زدنی علما اللہم وفقنی لما تحب وترضی. اللہ اللہ ربی لا اشرک بہ شیئا. حمدہ ثناوا تعریف کبریائی بزرگی بڑائی اللہ وحدہ لا شریک دی ذات واسطے. انگنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب رب کبریاء احمد مجتبیٰ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے. محترم پیارے ساتھیوں، عزیز بھائیوں، میں اس وقت اللہ دے پاک کلام دے وچوں 23واں پارہ اور 23ویں پارے دی سورہ صافات اس دیاں آیات احباب دے سامنے تلاوت کیتیاں نے. جد الانبیاء جناب سیدنا ابراہیم علیہ السلام نو جس وقت اللہ سبحانہ و تعالی نے بالدی چیخا دے وچوں اپنی نصرت و خاص مدد دے نال صحیح سلامت محفوظ و معمون رکھ دیا ہویاں بار جس وقت لے آندہ تو دنیا نے اپنی آنکھاں دے نال ابراہیم نبی دے رب دیاں قدرتاں ویکھیاں، لیکن بد نصیباں دے نصیبے دے اندر پھر بھی ابراہیم دے رب نو مننا نصیب نہ ہویا.
جناب ابراہیم علیہ السلام جس وقت آگ چو باہر تشریف لے آئے تو پھر اس موقع تے جناب ابراہیم علیہ السلام اپنے رب دا شکریہ ادا کرن تو بعد ایک بات ارشاد فرمائی، انی ذاہب الی ربی سیہدین، اور جاؤ پنڈ والےو، بستی والےو، علاقے والےو، تواڈیاں انہاں زیادتیاں اور تواڈیاں نہ تکلیفاں تو تنگ آ کے میں تواڈے علاقے نو خیر باد کہہ رہا ہاں، میں تواڈا علاقہ چھڈ کے جا رہا ہاں۔ ابراہیم جی جا کتھے رہے ہو؟ تو جناب ابراہیم فرماندے نے ربی سیہدین، پتہ فی الحال مینوں بھی نہیں، جتھے میرا اللہ مینوں لے جائے گا بس اوہی میری منزل اور اوہی میرا مقام ہوئے گا۔ جناب ابراہیم علیہ السلام اپنی بیوی سیدہ سارہ نو لے کے اپنا علاقہ چھوڑ دیاں، منزل بمنزل سفر طے کر دیاں۔ دوران سفر مصر دے علاقے دے اندر ایک عجیب واقعہ پیش آ جاندہ ہے۔ مصر دیاں فوجیاں نے جناب ابراہیم نو گرفتار کر لیا، اور سیدہ سارہ چونکہ پیغمبر دی بیوی بڑی حسین و جمیل خوبرو اور جوان عورت ہے، پیغمبر دی گھر والی ہے، اس علاقے دے بادشاہ دا وتیرہ کچھ اس طرح دا سی کہ اگر انہوں کوئی عورت پسند آندی تے او شادی شدہ ہوندی تے او دے خامد نو مروا دیندا۔ اس بنیاد دے اتے پوچھن والیاں پوچھیا ابراہیم نو کہ تیری کی لگ دی ہے؟ جناب ابراہیم فرماندے نے میری بہن ہے۔ بعض دفعہ کچھ حکمت تو کم لینا پیندا ہے، احتیاطی تدبیر جیڑی ہے انہوں اختیار کرنا پیندا ہے۔ جناب ابراہیم علیہ السلام اپنی بیوی سیدہ سارہ نو علیحدگی فرما لگے، میں اے گل کہی آ تے تم ہی جدو جانا ہے نا بادشاہ دے کول تے او تینوں پوچھے گا تے انہوں تو یہ جواب دینا ہے کہ میں او دی بہن ہاں۔ وجہ ہے کہ جناب ابراہیم علیہ السلام فرماندے کہ اس وقت اللہ دی پوری زمین دے اتے ایک مسلک، ایک عقیدے اور ایک مذہب دے اتے جو کہ مذہب اللہ دی یکتائی والا، اللہ دی توحید والا، او دی وحدانیت والا، اے جڑا عقیدہ تے مذہب ہے نا، اے دے اتے صرف ایک میں چلنا ہے، ایک صرف تو چلنی ہے پئی۔ تو اسی اس اسلام دی نسبت نال، اپنے اس عقیدے دی نسبت نال اسی دینی بہن بھائی ہیں، دینی بہن بھائی۔ تو جناب سیدہ سارہ نو پکڑا گیا، بادشاہ دے سامنے پیش کیتا گیا۔ بادشاہ نے کہا کہ میرے خاص کمرے دے اندر اس بی بی نو بٹھا دیتا جائے۔ ادھروں جناب ابراہیم علیہ السلام نے وضو فرما لیندے نے، نماز انہوں نے شروع کر لی، اللہ دی عبادت اندر مصروف ہو گئے تے ایک کوئی جملہ سی، اللہ سونیا تیرا نبی ابراہیم پردیسی ہے، اور پردیسیاں دا حال سوائے خدا دے کون جان سکتا ہے؟ اللہ میریاں انہاں عزتاں دیاں حفاظتاں صرف تو ہی کر سکنا ہے، جے اس بل دی اگ وچوں ابراہیم نو بچا سکنا ہے تے اے بھی تے ایک ظلم دی اگ ہے نا، اے دے وچوں تو میری بیوی نو بچا سکنا ہے، میری عزت نو تو ہی محفوظ رکھ سکنا ہے۔ نماز نیت لئی عبادتاں شروع ہو گئی ہیں، اور ادھروں کمرے دے اندر
سیدہ سارا بھی وضو فرما لیندیاں نے، اللہ دے ذکر دے اندر مصروف ہوئیاں، بادشاہ آ گیا، انہیں بدنجتی دے نال ہاتھ جناب سیدہ سارا نو پان لئی اپنا ہاتھ اگے ودھاندا ہے۔ اللہ دی قدرت ہے کہ رب نے او دے ہاتھ نو فی الفور فالج زدہ ہاتھ کر دیتا، او دا اللہ نے ہاتھ مفلوج کر دیتا۔ اے کہنے لگا بی بی مینوں لگدا ہے کہ بڑی پارسا تے بڑی متقی تے پرہیزگار ہیں، تے تو کچھ وجہ کلمات ادا کر کے میں ٹھیک ہو جا۔ لکھن والے لکھیا کہ 3 مرتبہ انج کیتا، ایدا ہاتھ فالج زدہ ہو جاندا ہے، آخر توبہ تائب ہوندا ہے، اپنی اس گندی نظر تو اے بندہ پیچھے ہٹدا ہے تے سیدہ سارا نو آزاد کردا ہے۔ تے انہاں دے نال بعض سیرت نگاراں نے لکھیا کہ اپنی بیٹی بطور خادمہ انہوں پیش کر دیتی یا کوئی اور سی، بہرحال جنہاں دا نام بعد دے اندر سیرت دی کتاب اندر اور تاریخ دی کتاب اندر جنہاں دا نام حضرت سیدہ حاجرہ سلام اللہ علیہا اور جناب ابراہیم دی دوسری بیوی دی حیثیت دے نال انہاں دا ایک رتبہ اور مقام ہے۔ جدو جناب سیدہ اتھوں ہوندیاں نے اپنے نال اس خادمہ نو نال لے کے جناب ابراہیم علیہ السلام نو اپنے اس بند کمرے دی داستان سنان لگ دیاں نے، تے جناب ابراہیم فرماندے نے اے سارا مینوں داستان سنام دی لوڑ کوئی نہیں، میرے اللہ نے ساریاں دیواراں تے انہاں مکاناں دے پردے ہٹا کے جو کچھ بند کمرے تے ہو رہا سی میرے اللہ نے مینوں میریاں اکھاں نال وہا دیتا، تاکہ جناب ابراہیم نو کدے کسے مقام تے اس جگہ دے دماغ دے اندر کوئی سوچ بھی پیدا نہ ہو سکے، پتہ نہیں بند کمرے دے اندر کی ہویا ہے۔ اور دوسری بات ہے وہ حضرات جڑے لوگ اللہ دے نال اپنی لگاؤ لگا کے رکھ دے نے نا، اور جڑے اللہ دے پلے نو مضبوطی دے نال تھام کے رکھ دے نے، اللہ انہاں دیاں عزتاں بھی انجی بچا کے رکھ دے نے جویں جناب ابراہیم نو اللہ نے اگ وچوں بچایا۔ اللہ اکبر کبیرہ۔ اور آئیے حضرات اس مقام تو اے ہن 3 فرد چلے نے، 2 خواتین نے اور جناب ابراہیم علیہ السلام، اگلا شہر آ جاندہ ہے، اگلا علاقہ آ جاندہ ہے۔ حضرت سیدنا ابراہیم علیہ السلام جناب سیدہ سارا دونوں ایک بیٹھے آپس اندر گفتگو کر رہے نے۔ ابراہیم جی مدتاں بیت گئیاں نے، وقت کنہ کو لنگ گیا ہے، اللہ نے سانو اولاد جیسی نعمت عطا نہیں فرمائی، ایسا نہ ہوئے اس بی بی نو میں آزاد کر دیاں تواڈے نال نکاح کر دیتا جائے، انو اپنی بیوی دی حیثیت نال قبول فرما لو، جے میرے نصیبے چ اولاد نہیں تے ہو سکتا ہے اللہ اے دے نصیبے چ اولاد دے دے، چل میرا بیٹا نہ ہوئے اس حاجرہ دا بیٹا ہوئے، سہم تے ایک ہی ہوئے گا نا، آنگم تے ایک ہی ہوئے گا نا، جتے اے اولاد جیسیاں کلیاں کھل دیاں نظر ہوں گیاں، اولاد جیسے پھل کھل دے نظر ہوں گے، میں بھی تے اپنے ابراہیم دی نسل سمجھ کے، اپنے پتر سمجھ کے، اپنی اولاد سمجھ کے پیار کرنا شروع کر دے وانگی۔ مرضیاں میرے مالک دیاں نے، نکاح ہو جاندے تے جناب ابراہیم کی آمدے نے رب حبلی من الصالحین، رب حبلی رب حبلی رب حبلی من الصالحین، اے میرے رب منو نیک تے صالح پتر عطا فرما دے، رب حبلی من الصالحین۔ ویکھی
ابراہیم دی دعا ہے تے دعا دے اندر شروع وچ لفظ رب آیا ہے۔ پتہ چلیا کہ ابراہیم نبیاں دا باپ ہے، نبیاں دا دادا ہے، نبیاں دا پردادا ہے۔ حضرت عیسیٰ پیغمبر تک ہزاراں دی تعداد چ نبی آئے نے تے جناب ابراہیم دی نسل دوسرا بیٹا ابراہیم دا جنہاں دا نام اسحاق ہے، انہاں دی نسل وچ ہوندے نے، اس واسطے انہاں نوں جد الانبیاء کہا جاندا ہے۔ جد الانبیاء جناب خلیل اللہ اپنے رب کولوں التجامہ کردے نے تے رب دیاں آوازاں آ رہیاں نے، یعنی ابراہیم پہ ترلے مار دے نے۔ اپنے تو پہلا گزرے نبی نے کدے جناب شیش پیغمبر گزرے نے، انہاں دا واسطہ جناب ابراہیم نہیں پاندے۔ جناب نوح پیغمبر ابراہیم تو پہلا ہو گزرے نے، انہاں دا واسطہ رب گے ابراہیم نبی نہیں پایا۔ ابراہیم علیہ السلام تو پہلا بابا جی آدم بھی ہو گزرے نے تے جناب ابراہیم نے رب کولوں اولاد منگ دیا۔ ابراہیم علیہ السلام نے بابا جی آدم دا واسطہ تے وسیلہ نہیں پایا، ڈائریکٹ رب نو پکاریا تے آمدے نے رب حبلی من الصالحین، رب حبلی من الصالحین، اے میرے رب منو نیک بیٹا عطا کر دے۔ اور قرآن دیا جنیاں بھی تسی دیکھو گے نا، قرآن اندر نبیاں دیا دعاواں یہ ویسے دعائیہ جملے نے، او دے اندر کثرت دے نال لفظ رب آیا ہے، یعنی کہ دعا دا شروع ہے تے اے دے وچ رب دا لفظ آیا ہے۔ رب ابراہیم علیہ السلام دیاں دعاواں دا میں تذکرہ کرنا ہے، اوتھے بھی جناب ہر دعا دے شروع دے اندر لفظ رب آیا ہے۔ اور تسی ویکھو گے نا جدو قرآن دا مطالعہ کرو گے تے اوتھے دعاواں موجود نے تے او دے وچ لفظ رب یا ربانا دا لفظ آیا ہے، رب یا ربانا، رب اللہ اکبر کبیرہ۔ اور بہت کم ایسے الفاظ نے جیتے دعا دے شروع اندر اللہ دے اللہم دا لفظ آیا ہوئے، لیکن جدو میں حدیث دا مطالعہ کرنا تے حدیث دے اندر جدو دعاواں آغاز ہوندہ ہے تے او دے وچ لفظ اللہم زیادہ لفظ ہوندہ ہے۔ آؤ دیکھو میں نماز تو شروع کرنا، جدو اتحیات چ بہ جانے آنا رب دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دعا اکثر جڑی فرمان دے اتحیات اندر اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا، اے دے اندر شروع جو لفظ اللہم، اے اللہ میں اپنی جان تے بڑے ظلم کر بیٹھا تے تو میرے ظلمہ نو معاف کرنے والا ہے۔ اللہ جے تو معاف نہ کرے تو کون معافیہ دے دے گا؟ اللہ تو غفور الرحیم ہے۔ دوسری دعا اتحیات جو بیٹھے بیٹھے میرے پیغمبر کر دے اللہم انا نعوذ بکا من عذاب جہنم، ایتھے بھی اللہم دا لفظ آیا، اللہ منو جہنم دے عذاب تو بچا لیں۔ اللہم انا نعوذ بکا من عذاب القبر، اے میرے اللہ منو قبر دے عذاب تو بچا لیں۔ دعاواں میرے پیغمبر پہ فرمان دینے سلام پھیر لئے نا، اللہ اکبر استغفر اللہ اللہم انت السلام، ایتھے بھی لفظ اللہم آیا ہے، اللہم انت السلام ومنک السلام۔ آگے چلیے میرے پیغمبر نماز تو بعد فارغ ہو کے دعاواں پہ کر دینے اللہم لا مانع لما آتیت ولا موتع لما منعت۔ ترجمہ کیے اللہ جے تو دیم تے آ جائے دنیا ساری کدے روک نہ چاہے تو روک نہیں سکتی، اللہ جے تو نہ دے میں دنیا ساری دینا چاہے، جدوں اللہ دی عطا نہیں تے کون دے سکتا ہے، جدوں اللہ دی رضا نہیں تے کون دے سکتا ہے۔ اللہم لا مانع لما آتیت، جگہ دے پیر رب دے حبیب جناب محمد
صلی اللہ علیہ وسلم دا عقیدہ نوٹ کر لے، اللہم لا مانع لما آتیت، اللہ جے تو نہ روکے تو دے میں تے دنیا روک نہیں سکتی۔ اے عقیدہ میرے محبوب پیغمبر دا۔ اور بھی حدیث دیا دعاواں نے جڑیاں حدیث اندر نے انہاں دا آغاز ہوندا تے اللہم دے لفظ دے نال آغاز ہوندا ہے، تے جدوں میں قرآن دیاں دعاواں پڑھنا تے نبیاں دیاں دعاواں وینا تے او دے اندر ربنا یا لفظ رب میں تینوں پہلے پیغمبر دی گل سنا دیا۔ 8واں سپارہ ہے تے سورت دا نام سورہ آراف ہے۔ اللہ اکبر کبیرہ، اے دو نے جوڑا ہی ہے جناب آدم علیہ السلام نے اور سیدہ حوا علیہ السلام نے۔ جدوں انہاں نے او پھل دا ذائقہ او چکھ لیا نا، اللہ نے منع کیتا سی، جنت چوں نکل دے جا رہے نے تے اللہ فرماندے نے ہن میں کہ آدم جا کتے رہے ہیں، دوڑ کے کتے جا رہے ہیں، آخر دس نہ میری زمین تو یا میرے ان آسمانہ دیا یا میری اے بنائی ہوئی جنت تو، یعنی میرے مقرر کردہ حدود اربا تو باہر کیویں نکل سکنا ہے۔ اللہ میں شرمندہ، میں کی کراں؟ رب نے کلمات سکھا دیتے، توجہ کریا جے، کلمات سکھا دیتے۔ ایتھے عجیب ہی لوگاں نے ماحول بنایا۔ بابا جی آدم علیہ السلام شرمندہ ہوئے تے این کر کے آندے نے آسمانہ وال چاتی پائی نا تے اتھے لکھیا سی لا الہ الا اللہ محمد رسول اللہ، تے بابا جی آدم آندے نے اللہ تینوں آ کلمے آلے دا واسطہ ہی منوں معاف کر دے۔ دنیا دی ایڈی وڈی گپے، ایڈی وڈی بہت بڑی گپ رب نے قرآن چ اعلان فرمایا۔ اسی جناب آدم علیہ السلام نو کلمات سکھائے، اساں انہاں دے دل چ کلمات پائے۔ آندے نے ربنا ظلمنا، آدم دی دعا لفظ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ بہت پیاری دعا ہے، ربنا، غلطیاں ہو جان، بندے دے کولوں گناہ ہو جائے، کوئی تقصیر ہو جائے، نافرمانی ہو جائے، پڑھیا کر ربنا ظلمنا انفسنا، اللہ سونیا ربا اساں اپنی جاناں تے ظلم کر لیا ہے، بھائی لم تغفر لنا، جے تو سانو بخشیا نہ، وترحمنا، جے تو ساڈے تے رحمت نہ فرمائی، لنکونن من الخاسرین، مطلب اے اللہ جے تیری شفقت نہ ہوئی تے سانو خیر کنے پانی ہے، سانو خیر تیرے در تو پانی ہے۔ حضرات خیر صرف رب دے در تے در بھی صرف رب دا، ہور کسے دا در ہے ہی کوئی نہیں۔ اے ویکھی نا، اے تے نا جناب آدم علیہ السلام، آتن میں اللہ دے ولیاں دی گل سناواں، اللہ اکبر کبیرہ۔ اے ولی کون نے؟ اصحاب کہف نے۔ جدو چلے گئے نا غار دے اندر تے سنیا جے انہاں دے الفاظ، اللہ فرماندے نے اذا اول فتیتو الی الکہف، جدو اے نوجوان کہف دے اندر چلے گئے، غار دے اندر چلے گئے، فقالو تے کی کہندے نے ربنا، ایتھے بھی لفظ ربنا، انہاں ولیاں بھی دسیا ہے کہ جے دعاواں سندا ہے تے عرش والا رب سندا ہے، جے پوریاں کردا ہے تے عرش والا رحمان ہی کردا ہے، او دے تو سوا ہور کوئی دعاواں سنن والا نہیں۔ اے اصحاب کہف رب دے ولی کی آمدے نے ربنا آتنا من لدنک رحمتا وہیئ لنا من امرنا رشدا۔ بہت پیاری دعا ہے، ہر دعا بہت مجرب ہے، انہوں توجہ کرو۔ انسان مشکل چ پھسیا ہے، پریشانیاں نے گھیر لیا ہے، تے دعا دے ترجمے تے غور کریا جے، ربنا، اے ساڈے رب، آتنا، عطا کر ہم کو، من لدنکا، اپنی طرف سے رحمتن، رحمت، وہیئ لنا من امرنا رشدا، اللہ ساڈے کام بھی آسان کر دے، اللہ ساڈیاں مشکلات ساڈیاں دور کر دے۔ بہت پیاری دعا ہے، اللہ نے ولیاں نے غار کے اندر دعا منگی ہے، ربنا آتنا من لدنک رحمتا وہیئ لنا من امرنا رشدا۔
قرآن دیا دعاواں تے ربنا دے لفظ نے، ربنا دے الفاظ آئے نے۔ آ میں تینوں ہن گل دس دیاں، تیرا گھر ہے میرا گھر ہے، اسی اپنے گھر وچ چاتی پائیے۔ حضرات اپنے گھر وچ کئی طرح دیاں بندے نوں تکلیفاں تے پریشانیاں دا سامنا کرنا پیندا ہے، کدے اولاد دا معاملہ ہے، کدے بیوی دا معاملہ ہے۔ سنی ذرا اللہ فرماندے نے والذین یقولون ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ اتنے بھی لفظ ربنا قرآن دے الفاظ نے، ربنا ربنا ہب لنا، اے اللہ تو سانو عطا فرما، اللہ سانو عطا کر دے کی من ازواجنا ساڑیاں بیویاں دی طرفوں، وذریاتنا ساڑے اس آل اولاد دی طرفوں، قرۃ اعین اللہ بیوی بھی ہووے تے اکھاں دی ٹھنڈک ہووے، اللہ اولاد بھی دے میں تے اللہ اکھاں دی ٹھنڈک ہووے۔ اللہ ایسی بیوی نہ ہووے کہ خامند اپنی بیوی دیاں نہ ستائیاں ہویاں گھڑیاں چ اکھاں چ آنسو نکلن تے مجبور ہو جائے۔ اوے منڈے آدھا دھیان کریا کر نوجوانا، بی بچی بیٹی ہووے یا بیٹا ہووے، ساڈے کسے عمل دی وجہ تو بابا یا ماما دی اکھاں چ آنسو نہ آ جان، اپنی ماں تے اپنے باپ دی اکھاں دی ٹھنڈک بن کے رہیا کر۔ کہ اللہ نے مینوں تینوں پیغام دیتا ہے، یہ چاہنا ہے کہ تیری بیوی تیری اکھاں دی ٹھنڈک تیرے سکون دا باعث ہووے، اے دعا کریا کر تے پڑھیا کر تیری اولاد بھی تیری اکھاں دی ٹھنڈک۔ ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ بہت پیاری دعاواں، ربنا ربنا، اور اگے چل دے چلے جاؤ میں دساں کہ ربنا ربنا اے سورہ بقرہ دا آخری رکوع ہے، تو پڑھ کے ویکھ لے تے آخری آیت ہے، اے دے اتے تو غور کر کے ویکھ لے۔ رب ذوالجلال اعلان فرما رہے ہیں میرے لئے پیغام میں، تیرے لئے پیغام میں، اے آخری آیت ہے سورہ بقرہ دی، ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين۔ یہ کنی بڑی لفظ ربنا آیا، توجہ کرنا جی۔ ترجمہ کی ہے ربنا اے ساڈے رب، ربنا اے ساڈے رب، سانو پالن والے، کھان نو دین والے، ہنڈان نو دین والے، پین نو دین والے، نعمتاں دے نال ساڈی زندگی گزران لئی اللہ عیش و عشرت دی زندگی سانو عطا کرنے والے۔ لا تؤاخذنا ان نسینا، اللہ جے ساڈے کول بھول ہو جائے تے ساڈی اس غلطی دی وجہ تو ساڈی پکڑ نہ کرنا۔ بہت پیاری دعا، بہت پیاری، پڑھیا کرو تے پتہ جے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جو رات کو میرے آقا اپنے بستر تے لیٹ دے نا تے اے سورہ بقرہ دیاں آخری دو آیتاں میرے آقا نے تعلیم دیتی اپنی امت نو۔ میرے آقا فرمانے نے جڑا بندہ سورہ بقرہ دیاں آخری دو آیتاں رات اپنے بستر تے لیٹ لگیا پڑھ لیندہ نا، اس بندے دی طرفوں عرش والا رحمان کافی ہو جاندہ ہے۔ اللہ فرمانے نے ہون تو سو جا، تیریاں حفاظتاں، تیریاں نگہبانیاں، تیریاں نگرانیاں میں جانا،
تو پھر میری قدرت جانے تو سو جا، تو چونکہ میں نو یاد کر لیا ہے۔ لا تؤاخذنا ان نسینا او اخطانا، یا اللہ بھول بھلیکھا، یا اللہ غلطی ہو گئی ہے۔ ربنا ولا تحمل علینا، یا اللہ ساڈے تے انج دا بوجھ نہ پائیں، انج دا پار نہ پائیں جس طرح ساڈے تو پہلیاں لوکاں تے بوجھ تے پار پہ گئے نے کہ انہاں دے اٹھانا مشکل ہو گیا ہے۔ ربنا ولا تحملنا ما لا طاقت لنا بہ، اگے بہت کمال دی دعا، واعف عنا، یا اللہ معاف کر دے، واغفر لنا، یا اللہ ساڈی بخشش فرما دے، ورحمنا، اللہ سونیا ساڈے تے رحمت فرما دے، انت مولانا، تو ساڈا مولا ہے۔ ساڈا مولا کون ہے؟ بولو اللہ، انت مولانا۔ اگے کی گیا فرمایا فانصرنا علی القوم الکافرین، اللہ انہاں کافراں دے مقابلے وچ تو ساڈی مدد فرما، کافراں دے اوتے ساڈی مدد فرما۔ اور اس طرح اگلی دعا تے غور فرما لو، اللہ فرماندے نے کدے بندہ مومن انج بھی تے پڑھے نا، ربنا لا تزغ قلوبنا بعد اذ ہدیتنا وہب لنا من لدنک رحمہ انک انت الوہاب، ربنا لا تزغ قلوبنا بعد اذ ہدیتنا، اللہ تو سانو مسلمان بنایا ہے، اللہ سانو اسلام دی دولت عطا فرمائی، اللہ سانو ایمان دی دولت عطا فرمائی ساڑھے سینے دے اندر، یا اللہ ساڑھے دل ڈنگے کر کے ٹیڑے کر کے ساڑھے وچو اسلام دی دولت واپس نہ لویں، اللہ سانو اسلام دی دولت ہی نصیب فرما کے رکھنا، اور سانو اے اپنی رحمت عطا فرما دے، یقیناً تو ہی رحمت کرنے والا۔ میں تینوں کیڑے کیڑے مقام تے سناوا تے لفظ ربنا دے آ رہے نے، الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا ما خلقت ھذا باطلا سبحانک فقنا عذاب النار۔ جڑے اللہ والے نے نا، جے کھڑے نے تے اللہ دا ذکر پہ کر دینے، بیٹھے نے تے اللہ دا ذکر پہ کر دینے، لیٹے نے تے اللہ دا ذکر پہ کر دینے، نالان دینے اللہ آسمانہ تے زمینہ دے اندر جڑی تیری مخلوق کے کوئی بھی فضول نہیں، کوئی بھی بے فائدہ تو پیدا نہیں کی تھی، الہ العالمین تو پاک سانو جہنم تے عذاب تو بچا۔ اگے پھر فرمایا ربنا انک من تدخل النار فقد اخزیتہ، اے ساڈے ربا ساڈے وچوں جنوں بھی تو دوزخ دا عذاب دے دے گا او تے بندہ ذلیل ہو کے رہ جائے گا، جنوں اللہ تو دوزخ دا عذاب دے گا وہ تو بندہ ذلیل ہو کے رہ جائے گا۔ وَمَا لِلظَّالِمِينَ مِنْ أَنصَارٍ، ظالمان دا اوتے کوئی بھی مددگار نہیں جو ہونا۔ ربنا اننا سمعنا منادیا ینادی للایمان، اللہ تیرے بولوں آوازاں دین والے نے، تیریاں دعوتاں دین والے نے، تیریاں آوازاں پکاراں والیاں نے پکاراں دیتی، اساں اونا دیاں پکاراں تے تیریاں دعوتاں قبول کر لیا۔ انا آمنو بربکم ربنا فاغفر لنا ذنوبنا، اللہ ساڑھے گناہ معاف کر دے، وکفر عنا سیئاتنا، اللہ ساڑھیاں غلطیاں مٹا دے، وتوفنا مع الابرار، اللہ مرنا تے ہے ہی اے ساڑھے ربا جدو ساڑھو موت آوے تے نیک لوگاں دے اندر شامل فرمانا۔ ربنا وآتنا ما وعدتنا علی رسولک، اللہ اپنے نبیاں دے ذریعے اپنے نبیاں دے ذریعے جڑے تو ساڈے نال جنتاں دے وعدے کیتے نے نا، اللہ اپنے وعدے ساڈے حق اند پورے فرما دے۔ ولا تخزنا یوم القیامہ، اللہ قیامت نو ذلیل نہ کری، اللہ قیامت نو رسوا نہ کری، انک لا تخلف المیعاد، اللہ تو اپنے کدے بھی وعدیاں دی خلاف ورزی نہیں کردا۔ میرے تیرے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے آقا مدنی کریم علیہ السلام نے فرمایا جیڑا بندہ بیت اللہ دا طواف کردا ہے نا انشاءاللہ ایدیاں ساریاں حقیقتاں اور اے جناب اے شام تے مقام اگلے جمعے بیان کراں گا مکہ بھی مدینہ بھی انشاءاللہ العزیز جیڑا بندہ بیت اللہ دے اندر پہنچ جائے بیت اللہ دا طواف کرن لگ گئے اے حجر اسود تو شروع کی تینا انج اللہ اکبر کہہ کے اے طواف شروع کر دے تین کونے تے پہنچ دے گئی رکن یمانی آ جاندہ ہے رکن یمانی نویں کر کے ہاتھ لایا نا ہاتھ لا کے اگے جناب حجر اسود تک آوڑا ہے پورا انج ایک کونے تو دوسرے کونے تک بندہ چلتا آ رہے ہے میرے تیرے محبوب پیغمبر فرماندے نے ایتھے بس ایک کوئی دعا کرنی ہے اے 10 برا پڑھی جاندی ہے 20 برا پڑھی جاندی ہے اے 30 برا پڑھی جاندی ہے اے ایک کونے تو لے کے اس کونے تو لے کے ایس کونے تک ایک کوئی کہڑی بڑی کمال دی دعا ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار بہت کمال دی دعا ہے کسے قسم دا بھی مرض ہے مریض ہے کسرت دے نال پڑے کوئی بندہ مالیاں پریشانیاں دا شکار ہے کوئی بندے قرضے دا شکار ہے اور بھی کئی طرح دے معاملات نے اے دعا نو کسرت دے نال پڑے ربنا آتنا فی الدنیا حسنہ اے ربا سونے سانو دنیا بھی دے تے دنیا بھی سونی جی کر کے عطا فرما اے اللہ سونے وفی الآخرۃ حسنہ آخرت بھی سانو عطا فرماوے تے دنیا نالو آخرت زیادہ بہتر عطا فرما جو او بہتر رب دی جنتی ہو سکتی ہے وَقِنَا عَذَابَ النَّارِ اے قرآن دیا دعا نے میں تے جتے بھی پڑھے ربنا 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 نبیاں نے منگیا تے ربنا ولیاں نے منگیا تے ربنا انہاں دعاواں دا آغاز کیتا تے ربنا دعاواں شروع کیتیاں نے تے ربنا ربنا انہاں کدے بھی کسے دا واسطہ پایا دنیا دی کوئی تاریخ ایسی نہیں کوئی مقام ایسا نہیں کہ جتے کسے نبی نے تو کسے ولی نے کسے دنیا دے انسان دا پاوے او نبی ہوئے تے پاوے ولی ہوئے واسطہ نہیں پایا ڈائریکٹ منگیا تے عرش والے رحمان کو لو منگیا حضرات وجہ کرنا مریم صدیقہ دے کول چلے گئے جناب زکریا علیہ السلام پریشان سننا بڑا ٹائم ہو گیا ہے مریم تے بھوکی ہونی ہے اللہ اکبر انج کر کے دروازہ کھولیا سامنے مریم صدیقہ دے کول پھل میوے پے نے طرح طرح دے پھل پے نے اور او پھل نے جڑے اس شہر چوں ملدے نہیں اور او پھل نے جنہ پھلاں دا موسم بھی نہیں تے زکریا پیغمبر کی آندے نے یا مریم اللہ لکے ہادا مریم ہے پھل کون دے گیا اب میوے کون دے گیا ہے اب فروٹ کون دے گیا ہے تے سنیا جی اللہ والی دا جواب آندی ہے قالت ہوا من عند اللہ قالت ہوا من عند اللہ زکریا جی تسی رب دے نبی ہو رب دے پیغمبر ہو ایتھے اے نہیں کیا تواڈے جوڑاں دا صدقہ ہے تواڈے جوڑیاں دا صدقہ ہے اے تواڈی تو خیر ہے اے شرکیہ لفظ توجہ کرو خدا دی قسم دنیا چ مر جانا ہے غریب ہوئے ہو بھی امیر ہوئے ہو بھی لیکن قیامت نو اللہ دے ہاں ذلت تو اوہی بندہ بچے گا رسوائی تے بدنامی تو او بندہ بچے گا جڑا اللہ دی توحید دا صحیح صاف پلہ لے کے جائے گا اللہ دی توحید دا او دی وحدانیت او دی یکتائی دا مریم صدیقہ کی مریم صدیقہ نے کی کیا قالت ہوا من